سونا بیٹھ جا رب آکھے اتے تھوڑا آرام بھی کر لیا کر سورہ مزمل دی ابتدائی آیات دا ترجمہ سونا بیٹھ جا رب آکھے اتے تھوڑا آرام بھی کر لیا کر اکھیاں وچوں ہنجواں دے کدی خالی جام بھی پار لیا کر اگوں رو کر یار جواب دیتا اگوں رو کر یار جواب دیتا میں تے کسے آرام نو جاندا نہیں اے گناہگار امت دا غم ڈاڈا ہو تائیوں سکھ دیاں نیند رامان دا نہیں مسلک حق اہل حدیث ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات ذی وقار اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے ان دی توفیق خاص نل اج اس مقام تے جمع ہوئے ہیں دعا کرو اللہ تعالی میرا اور تہاڈا ایتھے مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے انسان دی زندگی دی بنیاد تینہ چیزاں تے اور انہاں تینہ چیزاں تو بغیر انسان دی بقا ناممکن ہے انسان دی بیس انہاں تینہ چیزاں دے نال ہے سب تو پہلی چیز انسان دی اپنی بذات خود جان ہے اے ساڈے دانا لوگ مثال دیندے نے جان ہے تے جہان ہے تے جے جان نہیں تے بولو جہان بھی جان انسان واسطے بڑی ضروری ہے اگر جسم اندر جان ہی نہیں چاہے او جتنا مرضی خوبصورت بدن ہوئے او قبر دے کیڑیاں دے ہاتھ آئے جان انسان واسطے بڑی اہم ہے اور بندہ اپنی جان نو ہر چیز نالو پیارا سمجھتا ہے پہلی چیز دوسری چیز انسان دی اولاد بیٹے بیٹیاں کنبہ قبیلہ جتھا ٹولہ برادری جنہ دنال انسان ہوندے ایتھے بھی ساڈے دانا لوگ کہندے نے کہ شالا کلا رخ بھی نہ ہوئے برادری نال ہی بندہ پھبدا ہے اولاد کول ہوئے نا اولاد ہی انسان دا مقام بلند کر دی محل ہوئے کروڑا روپیہ لا کے بنایا گیا سنگ مرمر دی چنائی ہوئے اگر اتنے عالی شان بنگلے دے آنگن دے اندر ایک رونق لان والا پتر نہ ہوئے تے ایڈے وڈے گھر وچوں کلے بندے نوں بھی ڈر لگن لگ پیندا
حسن و جمال دی ملکہ کائنات دا ادھا حسن اس عورت دے کول ہوئے، لیکن اگر ان دی گود دے اندر پھلاں دی طرح کھیڈن والا پتر نہ ہوئے، دنیا تانا مار کے کہندی ہے سونی تے بڑی ہے، پر کائنات دے رب نے اولاد دی دولت تو محروم کر دیتا رہے۔ اولاد انسان واسطے بڑی ضروری ہے۔ دو چیزاں، تیسری چیز انسان دی جائیداد، دولت، روپیہ پیسہ، بینک بیلنس انسان دی اہم ضرورت ہے، اور عصر حاضر دی اندر انسان دولت دا اتنا حریص ہو گیا کہ کئی ایسے بھی ظالم موجود نے جڑے اپنی عزت ویچ دے پینے محض دولت اکٹھی کرن دی خاطر، کئی اپنا ایمان ویچی جا رہے ہیں دولت دی خاطر۔ انسان سے نزدیک دولت دی اتنی اہمیت ہے۔ یہ تین چیزاں جنہ دا میں ذکر کر چکے ہیں انسان دی بنیاد نے، بیس نے۔ انہاں تینہ چیزاں تو بغیر انسان دی بقا ناممکن ہے، لیکن جنہیں تسی آ کر کے بیٹھے ہو یا ایسا لاؤڈ سپیکر دے ذریعے پیڑ دے کسے کونے تے کوئی بندہ یا کوئی مذکر و مؤنث میری گفتگو سندا ہوئے، یا ٹیپ ریکارڈر دے ذریعے میری گفتگو کسے مسلمان تک پہنچ جائے، میں ان دے نال ایک گل کرنا چاہواں گا۔ کدی غور کیتے کہ جس محبوب نال اسی پیار کیتے، جس پیغمبر دے اسی امتیاں، اس محبوب نے ساڈے نال اینا پیار کیتا، اینا پیار کیتا، اینا پیار کیتا کہ اینا اپنے امتیاں دی خاطر میرے محبوب نے اپنی جان بھی قربان کیتی، مال بھی قربان کیتا، اولاد بھی قربان کر چھڈی۔ جتھوں تک میرے پیغمبر دی جان دا تعلق ہے، آج بھی مکے دے بازار اس بات دی گواہی پیش کر دینے جنہ گلیاں چ کھلو کے میرا محبوب رب دی توحید دا اعلان کردا، کوئی آندا میرے پیغمبر نو پتھر مار کے ٹر جاندا، کوئی آندا تبن لک یا محمد کہہ کے ٹر جاندا، لیکن کیسا ضبط سی آمنہ دے در یتیم دا جڑا مکے دے چوک اندر میرے پیغمبر نو گالیاں کڈے، او گھر جا کے خواب گاواں دے اندر سو جاندے، ادھی رات نو میرا پیغمبر رب سامنے ہاتھ بن کے کہندا اللہ گالیاں کڈیاں تے کی ہویا تو انہوں پھر بھی جنت عطا کر دے۔ کیسا پیار سی انہوں اپنی امت نال، کنا درد سی ان دے سینے دے اندر امت دا۔ اور جتھوں تک میرے پیغمبر دے مال دا تعلق ہے، نوجوان سٹیج اتے پڑھے لکھے تشریف فرمانے، احادیث نو جانن والے وہ واقعہ یاد ہوئے گا۔ میرے پیغمبر کو غلام آئے، سیدہ فاطمہ نے عرضہ کیتیاں بابا ایک غلام مینوں دے چھوڑو، اے دیکھو گھر دا کم کاج کر کر کے میرے ہتھاں تے زخم بن گئے، تی نو دکھ آوے تے ماپیاں دیاں کمراں ٹٹ جاندیاں نے۔ بڈھا باپ کہندے میرے تے وال سفید ہونے ہی نہیں سن، مینوں تیاں دے غم نے بڈھیا کر چھڈیا۔ ادھر بیٹی دا غم ہے، انج کر کے حضرت فاطمہ نے ہتھاں دے زخم دکھائے، فرمایا بیٹا فاطمہ سیڈ تے ہو کے بیٹھ جا۔ سیدہ فاطمہ بیٹھ گئیاں، میرے پیغمبر علیہ السلام نے سارے غلام مدینے دیاں امتیاں تقسیم کر چھڈے، اور میرے پیغمبر دی بیٹی ہاتھ ملدی رہ گئی۔ عرضاں کیتیاں بابا ایک غلام مینوں دے دیندے، میں بھی آخر آئی سا تانوں آکھیا سی۔ فرمایا میرا بیٹا گل سن، جدو سارا دن کم کاج کر کے تھک جاویں، رات نو سون لگیاں 33 دفعہ سبحان اللہ، 33 دفعہ الحمدللہ، 34 دفعہ اللہ اکبر تو پڑھ کے سو جایا کر، رب تیریاں تھکاوٹاں دور کر چھڈے گا۔ میں کائنات اندر پہلا ہو جیا لیڈر ویکھے کہ جڑا امتیاں نو غلام دیندے تے اپنی بیٹی نو وظیفیاں تے رکھ چھوڑے آوے۔ اور جتھوں تک میرے پیغمبر دی اولاد دا تعلق ہے، لوگو جدو میرے محبوب نے رب دی توحید دا اعلان کیتا، ادو میرے پیغمبر دے گھر اندر 4 تیاں موجود سن، اور میرے اس جملے نو وہی بندہ سمجھ سکدا ہے جن دے گھر اندر اکو تی جوان بیٹھی ہوئے۔
بیٹی جوان ہو جائے ماپیاں نو نیند نہیں آتی، جوان بیٹی دہلیز جو قدم بار رکھے اللہ دی قسم اٹھا کر کے کہنا ماپیاں دے کلیجیاں نو رگ پہ جاندے نے۔ کدی سوچئے اس پیغمبر دی زندگی دا عالم کیا ہوئے گا جنیاں چار تیاں بوبے تے ہون گیاں تے مکے دے کافر میرے پیغمبر نو پتھر مار دے ہون گے۔ ایک کو سوال کرانگا اور پوری تقریر اندر اس سوال نو میں بار بار دہراواں گا۔ اے ہی سوال ہے، اے ہی تقریر ہے، اے ہی منہج ہے، اے ہی گفتگو ہے، اینا کی ذکر کرنا چاہ رہے ہیں۔ اور اگر اس سوال دا جواب تو تیار کر لیا قیامت دیاں کمدہ تک دنیا دا کوئی بندہ تینو کچھ نہیں کہہ سکدا۔ وہ سوال ایوے کہ جس پیغمبر نے تیری خاطر اینا کچھ کیتا کدی اپنے گرے بانچ نظر مار کے سوچئے ہی کہ تو اس پیغمبر واسطے کی کیتا ہے؟ سوچئے ذرا، غور کیجئے۔ ختم نبوت دا نعرہ لانا سوکھے لیکن پیغمبر دی سنت تو کٹ مرنا بڑا اٹھا ہے۔ آج جننے آئے ہو ویلے نہ جایا جے، پہلیاں تقریرہ طرح جنہیں اگے سن کے ٹر جاندے ہو، جلسے سن کے گھرانو چلے گئے، صبح پوچھے ہاں بھائی راتی کی سنیا کی آکھیا مولوی صاحب؟ آخے وہی جڑا کچھ اگے کہندے نے، اور کوئی نویں گل تے دسی کوئی نہیں۔ صبح کوئی بندہ یہ گل نہ کہے، آج یہ نوٹ کر کے لے جاؤ، کل اگر تیرے کو کوئی پوچھے انہیں کن اندر بات جا کر کے کہ سجنا ساڈے پیغمبر نے ساڈی خاطر اینا کچھ کیتا، تو دس تو کی کیتا ہے، تاکہ انہوں پتہ لگے کہ دنیا تیان دا مقصد کی ہے، منہج کیا ہے۔ اگر تو میری گل دا غصہ نہ کریں تو میں کہاں گا میرا پیغمبر تیری خاطر اپنے زلفاں دے اندر کوڑا سٹاوے، میرا پیغمبر تیری خاطر پتھر کھاوے، میرے پیغمبر نو تیری وجہ تو غم دیتے جان۔ آج تو اس پیغمبر نال اینا پیار کرنے ان دی سنت دے چند وال بھی تینو سونے نہیں لگے، ان دے وار بھی تینو سونے نہیں لگ رہے۔ اللہ اکبر اللہ۔ آئیے حضرات محترم توجہ کیجئے، میرے محبوب علیہ السلام نے کتنا غم اور کتنیاں پریشانیاں سمت دی خاطر برداشت کیتیاں۔ نسائی شریف اندر روایت موجود ہے، باب ما یؤکل اللحم دی روایت ہے۔ توجہ کرنا درا، میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سن سارے اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد محبوب کبریا دا نام آوے، درود درا محبت نل دھیمی آواز نل پڑھ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میری آقا بیت اللہ نل متصل جگہ حتیم دی اندر میرے آقا نماز عطا پہ کر دینے، بیت اللہ نال ملی ہوئی جگہ نو حتیم عربی جندر ٹکڑے نو کیا جان دے، حجاج کرام حتیم نو پہچان دینے۔ میرے آقا حتیم دی اندر نماز ادا پہ کر دینے، سامنے چوک اندر مکے دے کافر بیٹھے ہوئے نے، ابو جہل اس امت دا فرعون اس مجلس دی اندر موجود ہے۔ اچانک ان دی نظر میرے محبوب علیہ السلام تے پہ گئی، کہندا یار آج کوئی نواں طریقہ نہ کر دیکھیے، انج کرو نا او جڑی اٹھ دی گندی اوجری پئیے اینو چک لو اور لے جا کر کے محمد دی کانڈ تے رکھ دیو صلی اللہ علیہ وسلم، تاکہ انہوں پتہ لگ جائے ایک رب اگے سجدہ کیویں کری دائے۔ اوے امتیا میرے پیغمبر نے رب نو سجدہ ادوں کیتا جدو کنڈ تے اوجریاں دا بوجھ سے آ جاندا سی۔ آج تیرے آرام واسطے مسجد دی اندر بڑا بہترین انتظام ہے، لیکن پھر بھی تو رب دے در تے سجدہ نہیں کردا۔ اگر کرنا پے جاوے تے چپس دی بڑی کوئی قبر تے سجدہ کر لینے، اور پھر کس منہ نال کہنے کہ میں پیغمبر نال پیار کرنا وا۔ اللہ دی قسم اٹھا کر کے
کے کہنا تو پیغمبر نال پیار نہیں کردا، اگر پیغمبر نال پیار کردا ہوندا تے سجدہ اونوں کردا جنوں سجدہ آمنہ دے در یتیم نے کیتا وے۔ اللہ اکبر اللہ، میرے پیغمبر سجدے دے اندر پے ہوئے نے، سجدے دے اندر عقبہ بن نبی معیط نامی بندہ اٹھیا اور انہیں جا کر کے اجری دا بوجھ اپنے ہاتھاں تے چک لیا اور میرے آقا دے پیچھے جا کر کے کھڑا ہو گیا۔ میرے پیغمبر سجدے دے اندر گئے نے، کائنات والیو اس ظالم نے اجری دا بوجھ چک کے میرے آقا دی کنڈ مبارک تے رکھ دیتا ہے۔ میرے پیغمبر سجدے دے اندر پے ہوئے اللہ کیاں تسبیحاں بیان پہ کر دینے اور اس اوزری وچوں نکلن والا گند تے گوبر میری آقا دیاں کپڑیاں نو لگدا پیا ہے، میرے پیغمبر دیاں زلفاں دے اندر سماندا پیا ہے، میری آقا دے سر پاک اندر لگدا پیا۔ کیڑا سر اوے کیڑا سر جڑا ساری ساری رات سجدے دے اندر پہ کر کے نامتیاں دی خاطر آنسو بہاندا رہندے، او کیڑا سر جس سر دے بارے اللہ دا قرآن کہہ رہی ہے، فرمایا یا آسی بالقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ اللہ اکبر اللہ، میں صدقے تے قربان جاواں، توجہ کرنا دراؤ، اے جناب اوجری وچوں نکلن والا گند گوبر میرے آقا دے کپڑیاں نو لگدا پیا ہے۔ حضرت عبداللہ بن مسعود سب کو رضی اللہ تعالی انج دوڑ کر کے آئے، میرے پیغمبر نو ویکھیا اور جناب پکڑ کے اوجری نو ہٹان دیاں کوششاں کیتیاں، لیکن چھوٹا جیا قد حضرت عبداللہ بن مسعود دا بریک بریک پنڈلیاں حضرت عبداللہ بن مسعود دیاں کوشش دے باوجود اوجری دا بوجھ نہ ہٹایا گیا۔ حضرت عبداللہ بن مسعود نے دوڑنا شروع کر دیتا اور چل دے میرے پیغمبر دے دروازے تے پہنچے نے، اینج جا کر کے دروازہ کھٹکھٹایا، اما خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دروازے تیاں نے اور پودیاں نے مند کلباب کونے دروازے تے دستک دین والا حضرت عبداللہ بن مسعود نے نالی رونا شروع کر دیتا، اے مومنہ دی اماں جان کی پوچھنی ہے، آج مکے دیاں کافران میرے محبوب تے گندیاں اجریاں دا بوجھ سٹ دیتا ہے، آج میرا پیغمبر سجدے جندر پہ کر کی اللہ دیاں تسبیحاں بیان پیا کر دائے۔ اللہ اکبر اللہ، حضرت فاطمہ الزہرا سب کو رضی اللہ تعالی عنہا ہمیں 8-10 سال دی عمرے جدو گل سنی تے سیدہ فاطمہ نے دوڑنا شروع کر دیتا۔ اللہ اکبر، مکے دے بازاراں دی اندر میرے آقا دی بیٹی بادے دے غم دی وجہ کر کیاں صبحاں دی ہوئی جا رہی ہے، وہ تے سر دے رہن والیا اردا گرد توان والیا اکاڑے توان والا مہمان ہاتھ بن کے تیرے کوڑ انصاف دی بھیک منگنا چاندے، ایک پاس میرے پیغمبر دی بیٹی مکے دے بازار اندر بابے دے غم دی وجہ کر کے رو کر کے جاندی پئی گے، دوسرے پاسے کجرا والے دے بازار اندر امتی دی بیٹی ہاف بازو پا کر کے جا رہی ہے۔ دس میرے پیغمبر نے تیری خاطر اینا کچھ کیتا، توں کی میرے پیغمبر دی خاطر کیتا، تینوں میرے پیغمبر دے درد دا پتہ نہیں، تینوں میرے محبوب دے غم دا علم کوئی نہیں۔ سیدہ فاطمہ الزہرا توڑ دیاں آئیاں
اور انج آ کر کے بابے دے بدن لپک گئیاں. ایک پاسوں ابن مسعود نے پکڑیا, دوسرے پاسوں زہرا نے پکڑ کے اجری دا بوجھ سیڑ تے کیتا. میرے پیغمبر نے سجدیوں سر چکیا, سلام پھیریا. اللہ اکبر. میرے آقا گھر جان واسطے واپسی نکلے نے. ادھر مکے دیاں کافراں دا ہاسا ہی بند نہیں ہوندا پیا. کہندے نے اج تے مزہ آ گیا محمد نو تنگ کرن دا معاذ اللہ. سیدہ فاطمہ زہرا دیاں کھان ڈل پیاں کائنات والیو. بابے دا غم ویکھ کر کے کیوں نہ ڈل دیاں. اللہ تعالی نے تیاں دے دل ہی کچھ بنائے کھندے نے. انہاں کول ماپیاں دا درد کدوں ویکھیا جاندا اے, اور کوئی پتھر دل باپ بھی کھوے نہ. اللہ دی قسم بیٹی دیاں اکھاں دے خنجو ویکھ کر کے بڑیاں بڑیاں دے دل نرم ہو جایا کر دے نے. میری آقا نے کر کے سیدہ فاطمہ دے سر تے شفقت دا ہاتھ رکھیا اور فرمایا غم نہ کر میرا بیٹا, غم نہ کر. آسمانہ دا رب, آسمانہ دا رب تیرے باپے نو بڑیاں عزتاں عطا کرے گا. میری آقا گھر وال جا رہے نے. اللہ اکبر. انج میری آقا گھر داخل ہوئے نا. حضرت خدیجہ نے سر دیاں بالاں تو لے کر کے پیراں تک میرے پیغمبر نو دیکھیا. اللہ اکبر. اللہ اے میری مجلس جڑے شادی شدہ لوگ بیٹھے ہو نا واسطے کہاں گا, تسی جلسہ سن واسطے آئے ہو. گھر تواڈیاں بیویاں تواڈا انتظار کر دیاں کھون گیاں. میرے سر دا تاج آئے گا, میں بستر بچھا دیواں گی, میں کھانا پیش کراں گی. اللہ دیا بندیا کدی سوچیے اس بیوی دے دل تے کی گزر دیاں کھون گیاں جڑی سارا سارا دن اپنے خامد دا انتظار کر دی ہوئے گی, تے شام نو دے سر دا تاج مکے بانیاں دے پتھر کھا کر کے کری آندا ہوئے گا. وہ جڑی صبح اپنے سر دے تاج نمیاں پشاکاں تے نہ کر کے کلام دی ہوئے گی, تے شام نو میرے پیغمبر دا بدن جناب برائی اور جناب کھٹے تے مٹی دل پریا ہویا کھار اندر آندا ہوئے گا. اللہ اکبر. اللہ عقل مند لوگ کہندے نے پتہ اونوں کھندے جندے سینے تے سٹاں وجیاں کھوول, اونوں کادا پتہ جدے تے بیتیاں کوئی نہیں. آپ دے غم نو بڑا یاد کرنے اور کہنا یار فلاں دن دا غم مینوں بھلن دی اندر نہیں آندا. کدی میرے پیغمبر دے غم تے بھی غور کیتی جس پیغمبر نے تیری خاطر اتنے دکھ اٹھائے نے. اللہ اکبر. اللہ حضرت خدیجہ نے میری آقا دے بدن نو صاف کرنا شروع کر دیتا ہے. حضرت فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہا انج کر کے بیٹھیاں, اچانک پتہ نہیں کیڑی گل دل دی اندر آئی. انج آسماناں والا اپنے ہتھاں نو چک لیا. اے کائنات دی ربا, میں محمد دی بیٹی تیرے دربار اندر ہاتھ پھیلا کر کے سوال پئی کرنی آ. اللہ مکے دیاں کافرات ایک نانی کہت نادل کر جن میرے بابے نو دکھ دیتا. اللہ نادیاں لبا تو مسکراتا چھین لے جن میرے بابے نو دکھ دیتا. ہائے میرے بابے نے نادا کی بگاڑیا سی جو میرے بابے تے ظلم و ستم کیتا گیا. میرے پیغمبر نے کر کے سیدہ فاطمہ دیاں ہتھاں نو پکڑیا, فرمایا میرا بیٹا کی پئی کرنی ہے, اے نواستے بد دعا نہ کریا کر. تیرا بابا پیتی ادی رات اٹھ کر کے نواستے رحمت دیاں دعاواں کردا رہندا وے. اللہ اکبر. اللہ میں صدقے تے قربان جاواں. حضرات محترم آئیے ذرا غور کیجئے, یہ میرے پیغمبر دا غم ہے. میرے آقا نو دکھ مکے دے کافراں دتے کسے زمین دی وجہ کر کے نہیں, کسے دولت دے جھگڑے دی وجہ کر کے نہیں. میرے آقا دی جائیداد داتے روڑی کوئی نہیں. آج تک میری آقا نے دکھ برداشت کیتے. میرے پیغمبر علیہ السلام نے اپنی جان تے ستم برداشت کیتا تے یارا تیرے واسطے آج فیصلہ کر کے ذرا اس بات دا اٹھنا اس جگہ تو. میرے پیغمبر دی رات گزرے تے مسلے تے گزر دیئے, آج امتی دی رات گزرے تے کیبل دی گندی لعنت تے گزر جان دیئے. میرے
پیغمبر نے تیری خاطر اینا کچھ کیتا ہوئے دس تو میرے پیغمبر دی خاطر کی کیتا اللہ اکبر اللہ آج تینو میری آقا دی سنت چنگی نہیں لگ دی آج تینو میرے پیغمبر دی حدیث پیاری نہیں لگ دی ادھر گجرا والے دا بڑا بڑا تاجر شان لاکھ روپیہ کمان والا ایک پاسے کہندا ختم نبوت تو میں قربان جاواں گا دوسرے پاسے کہندا مولانا سود چھڑ دیواں تے میرا کاروبار بند ہو جاندے ہائے میرے پیغمبر دی حدیث نو تاجر لین واسطے تیار کوئی نہیں ادھر جناب کلا ریڑی لگان والا وہ جڑا سام نو جناب 200-300 روپیہ کماندے وہ کہندا مولانا پیغمبر تو فدا ہو جاواں گا لیکن اگر جھوٹ نہ بولا تے میرا سودا ہی نہیں ویکدا اوے بڑیاں دی گل تے دور دی رہ گئی ایک ریڑی لگان والا میرے پیغمبر دی حدیث نو منن واسطے تیار کوئی نہیں وہ یار انہاں دی گل میں بات اندر کراں گا چڑھتے جنگ میں نوجوان میری مجلس کے اندر تشریف فرماؤ میں کسے جوان دا دل نہیں دکھانا چاہتا اگر میری گل دا تینوں غصہ لگے تے میں ہاتھ بن کے تیرے کول معافی پیا منگنا وا اپنا پردیسی ویر سمجھ کے در گزر کر دیویں لیکن یار سوچ تے صحیح درا اج چڑھدا جوان 15 سال دی جوانی لے کر کے پھن والا او بھی میرے آقا دی سنت نہیں رکھدا کہندا مولانا داڑھی رکھ لئی تے لوگ مذاق کرن لگ پین گے ہائے بڑیاں دی گل تے بات اندر کرنی ہے امتیاں دے بچے بھی میرے پیغمبر دی سنت نو پسند نہیں کردے اس پیغمبر نے تیری خاطر ماراں کھادیاں اس پیغمبر نے تیری خاطر اپنے تن من دن تے تکلیفاں برداشت کیتیاں میرے پیغمبر دیاں 2 بیٹیاں نو ابو لہب دے بیٹیاں طلاقاں دے چھڈیاں اللہ دی قسمیں گھر بیٹھا کر کے تیاں بچانیاں بڑیاں اوکھیاں ہویا کر دیاں نے اللہ اکبر اللہ لیکن پوچھو تے صحیح کوئی پوچھے تے صحیح جا کر کے میرے پیغمبر دے دل تے اودوں کی گزر دیاں کھون گیاں جد میری آقا دیاں دوواں تیاں نو مکے دے چوک اندر طلاقاں دے دتیاں گئیاں اوے بس نہ کس وجہ کر کے سارا کچھ ہویا اے سارا کچھ تیری وجہ کر کے ہویا میرے پیغمبر نے دکھ دیکھ تے تیری وجہ کر کے مار کے بدر ہویا تیری وجہ کر کے مار کے حنین ہویا تیری وجہ کر کے مار کے خندق ہویا تیری وجہ کر کے بھیک منگنا چاہنا وہ جس پیغمبر نے تیری خاطر اینا کچھ کیتا ہے اج تو اس پیغمبر دی خاطر کی کر کے وکھایا وے فیصلہ کر ذرا اس بات دا آئیے حضرات محترم آج یہ تو اٹھنے تے فیصلہ کر کے اٹھنے وہ جلسہ ہی نہیں جے اندر کوئی فیصلہ نہ ہوئے وہ تقریر نہیں جے اندر کوئی فیصلہ نہ ہوئے آج ایتھو اٹھ تے فیصلہ کر کے اٹھ ذرا پیغمبر دے غم نو اپنا غم نہیں سمجھدا آج تیری آنکھ وچوں آنسو نکلے تے یار دی جدائی دی خاطر نکلے آج تیری آنکھ بہے تے سجن دا لو لیٹر پڑھ کے نکلے آنکھ دا آنسو لیکن کبھی میرے پیغمبر تے غم تو غور نہیں کیتا اور تو غور کیویں کرے تیری آنکھاں دے اندر مجرا سما گیا تو بے غیرت ہو گیا بے حیا ہو گیا آئیے حضرات محترم کل نو کوئی بندہ نہ آکھے کہ جناب باسین جی وہ بیٹھے جنہیں سن کے عمل کرنے تے جنہیں میریاں گلاں نو مسجد دیاں صفاں تے ٹھیری کرنے اللہ دی قسم چلا جائے اندے بیٹھن دا کوئی فائدہ نہیں لیکن یارو آؤ اسی دعاواں منگنے ہاں ساڈیاں دعاواں قبول نہیں ہوندیاں اسی رونے ہاں ساڈے سجدے کیوں قبول نہیں ہوندے اس واسطے کہ پیغمبر نال تیرا پیار مصنوعی رہ گیا اللہ اکبر اللہ آئیے حضرات محترم توجہ کیجئے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میری آقا ادھی رات میں اٹھ کر کے خنجو بہایا کر دیں اور میری آقا نے مارا کھادیاں کائنات والیوں
آسمانہ دے رب نو میرے پیغمبر دیاں بے قراریاں دیکھ کے میرے پیغمبر دیاں اضطرابیاں دیکھ کر کے آسمانہ دے رب نو آسمانہ تو ترس آ گیا اللہ فرما دے نے فالا اللہ کا باخع نفس کالا آثارہم إِلَّمْ يُؤْمِنُوا بِهَذَا الْحَدِيثِ أَسَفًا سونے محبوبہ تو تینا دی خاطر اپنی جان نو روگ لگا کر کے بیٹھ جائیں گا نہیں کلمہ پڑھ دیتے نہ پڑھن کیوں ساری ساری رات جاگداری نہ میرے یا سونے آؤ اللہ کو اکبر اللہ کتی اللہ فرما دے یا ایوہ المزملو قم اللیل الا قلیلا نصفہ ابن قس منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا اکبر اللہ اللہ فرما دے نے سونا بیٹھ جا رب آنکھیں اب تھوڑا آرام بھی کر لیا کر اکھیاں بچو خنجواں دے کدی خالی جام بھی پار لیا کر اگو رو کر یار جواب دیتا میں تے کسی آرام نو جاندہ نہیں اے گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیند رامان دا نہیں اللہ اکبر اللہ میرے پیغمبر روئے تیرے واسطے میرے پیغمبر دے جسم تے پریشانیاں آئیاں تیارہ تیرے واسطے اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ غزوہ بدر دی لڑائی ختم ہو گئی ہے میری آقا دے سامنے اسیران بدر آئے نے بدر دے قیدی آئے نے اینا قیدیاں دی اندر میرے محبوب علیہ السلام دی سب تو بڑی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا دے سر دا تاج ابو العاص بھی موجود ہے اور میرے محبوب علیہ السلام دے سامنے آیا آقا فرما دے نے میرے صحابہ اللہ اکبر اللہ میرا دل کر دے میں اپنے جناب اس داماد ابو العاص نو واپس کل دیواؤ مکے جندر پیج دیواؤ تسی مشورہ کی دینا چاندیو فرمایا سونیا جویں دل کردہ کر لو ناؤ میری آقا نے ابو العاص نو واپس کر لیاؤ اور فرمایا ابو العاص گل سنناؤ جا کر کہ میری بیٹی نو میرے کول مدینہ منورہ دی اندر کھل دیویں ابو العاص اپنے علاقے مکہ مکرمہ بھی اندر گیا اور جا کر کے سیدہ زینب نال لے کر کے مکے دیاں سرحداں تک آ پایا اور سرحداں تے ایک نال غلام دے کے آپ واپس چلا گیا ادھر مکے چوں نکلن لگیاں مکے دیاں کافراں ویکھیا اے تے اس پیغمبر دی بیٹی ہے جنہیں بدر دے میدان اندر ساڈے ابو جہل نو ختم کر دیتا کیوں نہ جے سارے بدلے محمد دی بیٹی چوہیں للے جان معاذ اللہ وہ لوگوں بڑے تو بڑا دشمن بھی ہوئے وہ بھی کندہ یار کسے دیاں عزتاں تے ہاتھ نہیں پانا کیونکہ عزتاں تے ساریاں دیاں سانجیاں ہویا کر دیاں نے اللہ مکے دے کیسے ظالم سن جنہ میرے پیغمبر دے حرم پاک دا بھی خیال نہ کیتا حبار بن اسود نامی آدمی انج نیزہ لے کر کے نکلیا اور جناب ٹیلیاں دے اولے لکدا آ رہی آئے نشانہ بن کے جناب میرے پیغمبر دی بیٹی نو نیزہ ماریا اینج آ کر کے کو خمدر نیزہ لگیا زخم کافی گہرا ہو گیا خون نکلنا شروع ہو گیا ایک
ایک پٹکا بنیا گیا اللہ اکبر لا با مشکل میرے پیغمبر دی بیٹی سیدہ زینب با مشکل مدینہ منورہ پہنچیاں نے روایات دی اندر ہوندے میری آقا اپنیاں بیٹیاں دا متھا چم کے استقبال کریا کر دے سانے اللہ اکبر انج میری آقا نے اپنیاں بیٹیاں نال پیار کر کے وکھایا میری آقا متھا چومیا کر دے سن اپنیاں بیٹیاں دا اج میرے پیغمبر نو دسیا گیا سونیا محبوبا تہاڈی بیٹی زینب مکہ مکرمہ دی اندروں آئی ہے میرے محبوب علیہ الصلوۃ والسلام انج کر کے جلدی جلدی اٹھے نہیں راوی بیان کردہ میں آپ ویکھیا میرے محبوب علیہ الصلوۃ والسلام نو اتنی خوشی اپنی پیاری بیٹی دی آن دی ہوئی ہے میرے آقا دی ادھی کملی کندیاں تے اور ادھی کملی انج کر کے زمین نال سرک دی ہوئی جا رہی ہے میرے آقا دے تابی جندر انج کر کے دوڑ کر کے اپنی بیٹی وال جا رہے نے انج دوروں میرے پیغمبر نے اپنی بیٹی نو دیکھیا خون آلودہ میری آقا فرما دینے ہوں میرے جگر دا ٹکڑا مینوں دس تے صحیح کی ہویا سیدہ زینب میرے آقا دے گلے دن لگ کر کے رونا شروع کر دیتا ہوتیاں اپنے غم دیاں سو گران دیاں نے تے اپنے ماتیاں دے سینیاں دن لگ کے گران دیاں نے اللہ اکبر اللہ بابا حبار بن اسود نے میرے تے ظلم کیتا ہے وہ جڑا پیغمبر مارا کھا کر کے غصے دی اندر نہ آوے وہ جڑا پیغمبر طائف والیاں دے پتھر کھا کر کے غصے دی اندر نہ آوے آج میرے پیغمبر نو بیٹی دے غم نے اتنا پریشان کر دیتا ہے آقا فرما دینے خبار بن اسود کعبے دے غلاف نال چمٹیاں مل جائے انو اتار کے قتل کر دیو نا اس ظالم نے میری بیٹی تے اتنا ظلم کیتا وہ بدلہ لینا سی تے میرے کڑو للندہ اس معصوم جانندہ کی بگاڑیا جدے کڑ بدلہ لیا کیا اللہ اکبر توجہ کرنا ذرا خضرات محترم وقت گزردا گیا میری او ماں تین توجہ کرے جڑی اج مغربی تہذیب تے پیچھے لگ کر کے سیدہ فاطمہ دا کردار بھول چکی ہے میرا پیغام دے جا کر کو ینگ جنریشن نو جڑی جناب یہود و نصارا دے لٹریچر پیچھے لگ کے میرے پیغمبر دیاں حدیثاں تو منحرف ہو چکی ہے میرا پیغام دے جا کر کو سب پردہ عورت نو جڑی جناب آج کل دے کلچر تے صحافت دے پیچھے لگ کر کے روشن خیالی دے پیچھے لگ کر کے میرے پیغمبر دے غم تو نا آشنا ہو چکی ہے اللہ اکبر اللہ آقا فرما دے نے خبار دن اسود کعبے دے غلاف نال چمٹیاں مل جائے انو اتار کے قتل کر دینا اس ظالم نے میری بیٹی تے اتنا بڑا ظلم کیتا وقت گزردا گیا چل دیاں فتح مکہ دا موقع آ گیا یہ مکیوں نکلیا تے طائف دے علاقے جندر چلا گیا کہندا میں نہیں بچ سکدا کیونکہ میں تے بڑا بڑا ظلم کیتا ہے طائف دے لوگاں دن رل کر کے سفیر بن کے میرے محبوب علیہ الصلوۃ والسلام کو آیا عرض کردا سونیا پہچانیا جے میں کون ہاں آقا فرماتے نے یار میں تے نہیں پہچانیا تو کون ہے کہندا سونیا میں حبار بن اسود وا جن نے تواڈی بیٹی دے پیٹ اندر نے ماریا میرے پیغمبر دیاں نظراں جھک گئیاں کائنات والیو اور میرے آقا دیاں کھائیں برسیاں جویں سامن دیاں بدلیاں برسیا کر دیاں نے رویا میرا پیغمبر رویا صحابیوں نوں ڈانٹنا شروع کر دیتا اوے جا ظالم چلا جا تو ساڈے محبوب نوں اتنا رلا چھڈیا اے حبار انج کر اٹھ کے جاندا پیا اے میری آقا نے انج کر کے محبت بھریاں نظراں اٹھا کر کے ویکھیا قربان جاواں میں اپنے پیغمبر دیاں نظراں تو اللہ دی قسم نظراں کالے بلال تے تیجن تے کائنات دا رب بلال نو صبغت اللہ دا رنگ چاڑ چھڑدا اے ہائے نظراں ابو بکر تے تیجن
تے کائنات دا رب صداقت دا تمغہ عطا کردا اے اے نظراں عمر فاروق تے بھیجن تے اللہ عدالت دا جبہ عطا کردا اے اے نظراں حضرت عثمان تے بھیجن تے کائنات دا رب سخاوت دی زرا عطا کردا اے او لوگ اے نظراں علی حیدر کرار شیر خدا تے بھیجن کائنات دا رب شجاعت دا تاج عطا کر دیندے اج میرے پیغمبر دیاں نظراں اٹھیاں تے خبر تے پیاں آقا فرما دے نے خبر کتھے جاندا پیا اے سونیا میں واپس جاندا پیا واں فرمایا دس نہ کیویں آیا سے محبوبہ میں کلمہ پڑھن واسطے آیا سا فرمایا جے کلمہ پڑھن واسطے آیا سے تے پھر واپس مڑ کے جان دی لوڑ کوئی نہیں آ جا حتار میرے کول آ جاؤ حتار میرے آقا دے سامنے دو زانو ہو کر کے بیٹھ گیا ادھر میرے ول توجہ کرنا دراؤ میرے پیغمبر نے اپنی انگلی نو آسمانہ ول اٹھایا آقا فرما دے نے واللہی واللہی حفار مینو اللہ دی قسم جندے قبضے قدرت دی اندر میری جانے آج بھی میری بیٹی دیاں چیخاں میرے کناں دے اندر اونجی گونج دیاں پیاں نے آج بھی میری آقا دے سامنے میری بیٹی دا خون لودا بدنوں میں آ جاندا ہے حفار میری بیٹی دیاں چیخاں مینو قرار نہیں لین دیندیاں بھلا ماپیاں نو تیاں دا غم کدوں بھلیا کردا ہے اللہ اکبر لیکن یار حفار گل سننا بڑا بڑا ظلم کیتا ہی خبر بڑا بڑا دکھ دیتا ہی حفار ہنج کر کے میرے آقا دے سامنے خط بن کے کھڑا عطا کردا سونیا مینوں اللہ واسطے معاف کر دیو نا او دو دماغ تے شیطان دا فطور سی پتہ نہیں سے اس گل دا معاف کر دیو نا آقا فرما دے نے گل سن حفار اگر تو کلمہ پڑھنے واسطے آیا ہے سجدے والیو گواہ کھو جاؤ کھبے والیو گواہ کھو جاؤ آسمانہ دیا شاہ گواہیاں نوٹ کر آج خبر کلمہ پڑھنے واسطے آئے محمد نے کلمے دی وجہ کر کے خبر نو اپنی بیٹی دا قتل بھی معاف کر چھڑے آوے اللہ اکبر اللہ محبت کے یوں جس نے دریا بہائے وہ دل ان کا بھی چھینا جو سر لینے آئے بندہ نوازی کے جوہر لٹائے خود کھا کے جوہر جواہر لٹائے خوشی اپنی اوروں کے غم میں بلا دی دیا ستم جس نے اسے بھی دعا دی قال اللہ تعالی فانا اللہ کا باخع نفس کالا آثارہم إِلَّمْ يُؤْمِنُوا بِهَذَا الْحَدِيثِ أَسَفًا سونیا تو تے نہ دے غم دی پیچھے اپنی جان نو روگ لگا کر کے بیٹھ جائیں گا ہائے ہائے اگر کوئی غصہ نہ کرے میں کہاں گا آسمانہ دے رب نو میرے محبوب دی اضطرابی تے ترس آ گیا پر رات دے 1-1 تک مجرا ویکھن والے نو میرے پیغمبر تے ترس نہ آیا کرے کھان نو دال لبے جیبی جندر 15,000 دا موبائل ہے جڑا دین دی گل کرے او دہشت گرد ہو گیا جڑا سر تے ٹوپی رکھے دہشت گرد ہو گیا جڑا شلوار اچھی کرے دہشت گرد ہو گیا اتو میڈیا نے ایڈا بدنام کر چھڑیا دین نے اتنا بدنام کر چھڑیا اے ساڈے نوجوان اللہ دی قسم اٹھا کر کے کہنا اینا ذہن بدل گیا دین دے نیڑے جانا تے بڑی دور دی گل ہے اگر کسے نوجوان نو دیکھ لیں جنہیں داڑھی رکھی ہوئے جن دی شلوار کٹیاں تو اچھی ہوئے ساڈے نوجوان انہوں بھی مذاق کرنا شروع کر دیں ویکھو مسیتڑ جاندا پیا ہاں ہاں میں مسیتڑ ہاں اللہ دی قسم میرا پیغمبر بھی مسجد کے اندر رہندا رہیا میں بھی مسجد کے اندر رہاں گا اگر تینوں مسیتڑ بننا پسند نہیں یاد رکھ کل قیامت والے دن آئیے حضرات محترم میرے محبوب علیہ السلام دے غم نو دیکھو
میرے آقا نے کنیاں تکلیفاں برداشت کیتیاں، میرے آقا نے کتنے دکھ برداشت کیتے. اللہ اکبر اللہ. توجہ کرنا ذرا، آخری ایک روایت بیان کر کے اپنی بات کو ختم کراں گا. بخاری شریف اندر روایت آندیے، میرے ارد ساندے پیر و مرشد جناب محمد محبوب کبریا دا نام آوے درود میرے بل توجہ کر کے پڑھو ذرا. جناب محمد صلی اللہ علیہ وسلم. بخاری شریف دی روایت کتاب المغازی جندر روایت آندی ہے. توجہ کرنا ذرا، میرے آقا دے کول قبائلی علاقے دا باشندہ عامر بن طفیل نامی بندہ آیا اور آ کے کہنے لگا سونیا گل سنو نا، تو جو لڑائیاں کردا پھرنا اپنے ساتھیاں نو نال لے کر کے، اج میں تیرے نال کمپرومائز کرن واسطے آیا ماں، اج میں جھگڑا مکان واسطے آیا ماں. اج تو بعد عرب دے شہراں دے اندر حکومت میں کراں گا اور عرب دے پنڈاں دے اندر حکومت تو کریں گا. ایتھے لکھنا معاہدہ طے ہو جائے، اج گل مک جائے تاکہ روز روز لڑائیاں پین والا مسئلہ ختم ہو جائے. اللہ اکبر اللہ. یہ گل سن کے حضرت منج کر کے تلوار نو ہاتھ پایا. میری آقا فرماتے ہیں عمر نہ کچھ کریں، اینو کر لین دے جنیاں گلاں کرنا چاہندے. اے تے میرا ایک امتی، اے تے میرے کندیاں تے پوری امت دا بوجھ، کنیاں کو کرے گا کر لین دے. عامر بن طفیل کرنا گلا. ابن طفیل بول بول کر کے جدو چپ کر گیا نا، اللہ اکبر اللہ. آقا فرماتے ہیں ابن طفیل کو میری گل سن لینا، اللہ دی قسم میں دنیا تے سرداریاں لین نہیں آیا، میں تے دنیا تے غریباں نال پیار کرن واسطے آیا وا. میں تے دنیا تے محبت و پیار برتان واسطے آیا ماں. فق زما انتقا دے جنہیں دل کردہ کر لے، پر میں اللہ دی توحید تو بعد نہیں آ سکدا. ابن طفیل اپنی علاقے جندر واپس چلا گیا اور جا کر کے ایک سازش تیار کیتی ہے. چند نوجوان چند لوگ اپنے علاقے دے تیار کیتے اور ایک خط لکھیا میرے محبوب دے نام دا وفد میرے پیغمبر کو مدینہ منورہ کر چھڑیا. توجہ کرنا ذرا، یہ لوگ چلدے چلدے میرے آقا دے کول پہنچے نے. انج لیا کر کے خط میرے آقا دے سامنے رکھیا. میرے پیغمبر نے خط کھولیا، اتے کی لکھیا ابن طفیل لکھدا اے محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے مینوں بھی دین دی سمجھ عطا کر دیتی ہے، میں مسلمان ہو گیا. میرے علاقے دے لوگاں نے کلمہ پڑھ لیا، مسلمان ہو گیا. میرے پیغمبر نو اینی خوشی ہوئی، میری آقا نے خط رکھ دیتا، اللہ دا شکریہ ادا کیتا. کائنات دے رب ابن طفیل جیا بندہ مسلمان ہو گیا. اللہ اکبر نال تھلے لکھدا ہے سونیا کچھ کاری ساڈے کول کھل دیو نا، کچھ اللہ دے دین نو جانن والے ساڈے کول بھیج چھڈو نا، تاکہ انہاں نو نال لے کر کے سی لوگاں نو دین دس سکیے. اللہ اکبر اللہ. میرے آقا نے اپنے صحابیاں نو جمع کر لیا. میرے پیغمبر دے یار بیٹھ گئے. آقا فرماتے نے گل سنو نا، اے میرے کاریوں کھڑے ہو جاؤ، فلاں کاری تو بھی کھڑا ہو جاؤ، فلاں کاری تو بھی کھڑا ہو جاؤ. میرے آقا نے 70 کاری میرے پیغمبر نے انج کر کے 70 کاری کھڑے کر لے. اللہ اکبر اللہ. اور انہاں دا سردار، انہاں دا امیر حضرت حرام ابن ملحان رضی اللہ تعالیٰ عنہ بنایا. فرمایا جاؤ نہ چلے جاؤ، میرے مونا دے علاقے دندر جا کر کے اللہ دے دین دی تبلیغ کرو نا. اللہ اکبر اللہ. اج میرے پیغمبر دے یاراں دا لشکر جاندا پیا ہے. اللہ اکبر اللہ. میرے مونا تے پہنچ گئے. چلدیاں میرے مونا تے میرے آقا دا لشکر قافلہ پہنچ گیا. توجہ میرے ول کرنا ذرا، میں گل بالکل اختتام کر کے جا رہی ہوں. اج میرے مونا
میرے مونا تے میرے آقا دے 70 کاری پہنچ گئے نے۔ حضرت حرام ابن ملحان فرماندے نے گل سنو نا، مینوں ابن طفیل بندہ چنگا نہیں لگدا، پہلے میں آپ جانا، میں جا کر کے پتہ لے کے آنا کی طریقہ کار ہے، تسی ایتھے ٹھہر جاؤ نا۔ حضرت حرام کلے گئے اینج جناب ابن طفیل دے دربار اندر داخل ہوئے نا۔ اون دے دربار دا اصول وے جڑا بندہ بھی آندے سجدہ کر کے سر جھکا کر کے آندے۔ حضرت حرام سینہ تان کر کے اندر داخل ہوئے نا۔ عامر بن طفیل نے متھے تے تیوڑی پائیے، کہنے لگا سجدہ کیوں نہیں کیتا، سارے کیوں نہیں جھکایا۔ حضرت حرام کہندے نے سارے جھک سکدے تے صرف اللہ اگے جھک سکدا ہے، اللہ تو علاوہ سارے کسی اگے نہیں جھک سکدا۔ اللہ اکبر اللہ، انج میری آقا دا مکتوب لجا کر کے اندے سامنے رکھیا۔ اس ظالم نے میری آقا دا رخ انج کر کے پکڑیا تے ٹکڑے ٹکڑے کر کے زمین تے سٹ دیتا۔ آقا بندر کھڑے پیچھے کھڑے بندے نو اشارہ کیتا، انہیں زور نال نیزا حضرت حرام دی پشت اندر ماریا، انج پشت اندر نیزا لگیا، سینے والے پاسوں باہر نکل گیا۔ آج بھی اللہ توفیق دے وے تے بخاری دا مطالعہ کریا جے، آج بھی اوویں الفاظ بخاری دے اندر موجود نے۔ حضرت حرام دے سینے چو خون دا فوارا نکل جاوے اور فرمایا بہا قضا بالدم ومسح علی وجہہ ورأسہ۔ حضرت حرام نے خون دا پہلا بک پڑھیا اور پڑھ کے اپنے سر تے ملیا، وجہہ پھر دوسرا بک پڑھیا اور خون دا بک پڑھ کے حضرت حرام نے اپنے چہرے تے مل لیا اور مل کے انج اپنا ہاتھ بلند کیتا اور بلند کر کے کہندے نے فزت برب الکعبہ، فزت برب الکعبہ، فزت برب الکعبہ۔ ابن طفیل انج کر کے کرسی تو اچانک کھڑا ہو گیا، ہندا مانا کی فزت برب الکعبہ۔ حضرت حرام کہندے نے ابن طفیل مینوں اللہ دی قسم میں کامیاب ہو گیا۔ ابن طفیل کہندا میں کائنات اندر پہلا بندہ دیکھیا ہے، او جتے جسم تو خون دا فوارا نکلدا پے تے کہندا میں کامیاب ہو گیا۔ انہیں اپنے قبائلی درندیاں نو حکم دتا، کوئی تلوار لے کر کے نکلیا، کوئی خدا لے کر کے نکلیا۔ میرے مونا تے میرے آقا دے کاریاں نو ذبح کر دیتا گیا۔ کائنات والو توجہ کرنا دراؤ، میرے آقا دے کاریوں نے کر کے ذبح کر چھڈیا انا ظالما قبائلی علاقے دیاں لوگاں۔ اللہ اکبر اللہ، ادھروں گردناں تے چھریاں چل دیاں پیاں نے، ادھروں گردناں تے تلواراں چل دیاں پیاں نے، ادھر میرے آقا دے کاری زبان درو کی پردے نے۔ حضرت انس بن مالک فرماندے نے لوگو اللہ دے قرآن تو بعد اسی سب تو زیادہ او شیر پڑھیا کر دے ساں جڑا شیر میرے مونا تے کاریاں ذبح ہون لگیاں پڑھیا۔ یہ در ذبح ہندے پین نال پڑھ دے نے بلغوا عنا قومنا انا قد لقینا ربنا ورضی اللہ ابا ارزانا۔ امدا ترجمہ کی بندا ہے سبا ساڈے پیغمبر تک ساڈا پیغام پہنچا دے، اسی میرے مونا تے اپنے رب نال ملاقاتاں کر لیاں نے، ایڈی کامیاب ملاقات ہوئی ہے، رب ساڈے تے راضی ہو گیا، اسی اس رب تے راضی ہو گیا۔ میرے پیغمبر تک پیغام پہنچیا، کائنات والیو توجہ کرنا ذرا، میرے آقا بیٹھے دے بیٹھے ہی رہ گئے۔ میرے پیغمبر دیاں کھان دیاں درو خنجواں دیاں لڑیاں گرنیاں شروع ہو گئیاں۔ آقا فرماندے نے اللہ قبائلی علاقیاں نے کڈا بڑا ظلم کیتا ہے، اے میرے او کاری سن جنہاں نو میں کھجوراں دیاں گٹھلیاں چوس چوس کر کے کاری بنایا۔ اللہ سنیا کیوں میرے کاریاں نو ذبح کر دتا گیا۔
اور بخاری شریف اندر آندا ہے یہ سارا دن لکڑیاں چگ کے اپنے بچیاں دی دار روٹی دا انتظام کر دے اور رات نو مصلے سے کھلو کر کے اللہ دا قرآن پڑھیا کر دے. میرے پیغمبر نو اتنا دکھ ہویا میرے آقا ایک ایک کاری دے کار اندر جاندے پینے اور انہاں دے چھوٹے چھوٹے بچے نکراں تے سر دے کر کے اپنے بابیاں دی جدائی اندر ہوندے نے. اللہ نہ کرے لکھ وار اللہ نہ کرے آج تیرے کجراں والے شہر جندر کٹھے 5 قتل ہو جان 5 قتل ہو جان تیرے کجراں والے دی فضا اندر انج کر کے جناب دہشت تاریخ ہو جائے گی. یار 5 قتل ہو گئے 5 بندے مر گئے. اور میرے ویر کدی دل تے ہاتھ رکھ کے کلا بیٹھ کے سوچیا کر اس مدینے دا عالم کی ہوئے گا جس مدینے چو کٹھے 70 جنازے نکلے ہون گے. وہ جدو 70 بیویاں دے گھر دے سواگ لٹ گئے ہون گے. ہائے جدو 70 باپاں دی جدائی دی اندر انہاں دے بچے روندے ہون گے. اللہ اکبر اللہ او کوئی جملہ کہاں گا درد اونوں کھندی ہے جن دے سینے تے سٹ لگی ہووے. او تینوں درداں کادیاں تینوں تے گلدستہ دین دا بنیا بنایا مل گیا ہے. میرے پیغمبر انہاں دیاں بچیاں نو چک کر کے گلے دن لگاندے نے اور آسمانہ ول منہ کر کے کہندے نے کائنات دیا ربا اے دیکھ میں تیرے رستے دے اندر اپنے کاریاں دیاں قربانیاں پیش کر دتیاں نے. اللہ میں کچھ نہیں رکھیا سارا تیرے دین واسطے قربان کر چھڈیا. ہن میں تیرے کول ایک گل پوچھ کے تیرے کول اجازت چاہواں میرے پیغمبر دے کاریاں نو ذبح کیتا گیا کسے جائیداد دی وجہ کر کے نا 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 میرے پیغمبر دے کاریاں نو بیرے مونا تے قتل کیتا گیا کسے جھگڑے دی وجہ کر کے نہیں. اللہ دی قسم دین پھیلان گئے سن او دین جڑا جلماری اندر قرآن دی شکل اندر موجود ہے او دین جڑا بخاری و مسلم سے حاصلتا دی صورت اندر تیرے گھر اندر موجود ہے. لیکن کھول اپنے اس مسجد دی الماری اور قرآن دی گنتی کر میں تینوں چیلنج کر کے کہنا وا تیری مسجد قرآن بہتے ملن گے پڑھنے والے تھوڑے ملن گے. رہ گئی گل بخاری دی تے بخاری تے تواڈے ساریاں تو شاید ہی کسے نو پڑھنی آوے. او نبی نال پیار دا دعویٰ کرن والے تینوں پیغمبر دیاں گلاں ہی نہیں آندیاں تو کہو جیا پیار کرنا وہ تینوں میرے پیغمبر دی گل ہی نہیں آندی. وہ جدے نال پیار پائیو نبیاں گلاں نو کلیجے دے نال لگا کر کے رکھی جائے. میرے پیغمبر جاندے جاندے کی فرما گئے فرمایا ترکت فیکم امرین لم تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ. فرمایا پکڑ لو میری سنت نو او پکڑ لو میریاں گلاں نو میرے امتیو کلیجے دے نال لگا لو چھڈیا جنا لیکن جو امتی پیغمبر نال پیار کرنے والا وہ جس سینے سے قرآن رکھنا سی وہ جس سینے دے اندر پیغمبر دی محبت رکھنی سی آج اس سینے سے راز چل دے تے مجرے دا چلدا پیا ہے. اللہ دی قسم اٹھا کر کے کہنا وا فیصلہ کر کے اٹھ ذرا میرے پیغمبر نے تیری خاطر اینا کچھ کیتا او سونیا تو میرے پیغمبر دی خاطر کی کیتا وے. فیصلہ کر پوچھ اپنے ضمیر کو پھر تینوں پتہ لگے گا کہ نبی نال تو پیار کہو جیا کرنا ہے. اور جا اللہ دی قسم اٹھا کر کے کہنا قیامت دیاں کنداں تک اگر اس سوال دا جواب تو تیار کر لے تینوں جنت جان تو کوئی نہیں روک سکتا. ایک سوال ہے اوہی جڑا شروع تقریر اندر کیتا اوہی سوال جڑا میں پوری تقریر اندر دہراندا آ رہا اور آخر تے بطور پیغام تے پھر وہی سوال کراں گا. میرے محبوب نے تیری خاطر اینا کچھ کیتا آج تو سوچ ذرا تو اس پیغمبر دی خاطر کی کیتے. اس سوال دا جواب تیار کر. اگر تیار ہو گیا تو جنتی ہے. اگر اس سوال دا جواب تو تیار نہ کر سکیا میں گرنٹڈ بات کہنا تو جنت نہیں جا سکتا.